آواز آندی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر. تساں اپنا کاروبار چھڑ دین دے, اپنی دکان چھڑ دین دے, اپنی کھیتی باڑی چھڑ دین دے, اپنا گھر بار چھڑ دین دے, رب دے گھر دے اندر جا کے حاضری لگوان دے, رب دے گھر دے اندر جا کے تساں سجدہ ریز ہو جان دے, رب دے سامنے جا کے اپنے گناہاں دی معافی منگ دے. ایویں تے نہیں قرآن آندا, فرمایا قد افلح المؤمنون قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم وَإِنَّهُمْ غَيْرُ مَلُومِينَ فَمَنِ ابْتَغَى وَرَاءَ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْعَادُونَ. رب آندے نے کامیاب ہو گئے او مومن بندے. یا اللہ کیڑے بندے کامیاب ہو گئے؟ فرمایا جڑے نمازاں پڑھن والے نے, جڑے رب دی راہ دے اندر آ کے اپنے مالاں نو خرچ کرن والے نے, جڑے اپنے جسم دا حفاظت کرن والے نے. یا اللہ انہاں نو دے گا کی؟ فرمایا الذین یرثون الفردوس الذین یرثون الفردوس ہم فیہا خالدون. فرمایا میں انہاں لوگاں نو جنت الفردوس دا مہمان بنا دیواں گا, انہاں نو اپنی جنت دا مہمان بنا دیواں گا. اگر نہیں سمجھ آئی تے رب دا قرآن ایک اور مقام تو سنیا جے. فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصائمين والصائمات. رب العالمین دا قرآن دا مسلمان مرد ہون, مسلمان عورت ہون, صبر کرن والے مرد ہون, صبر کرن والیاں عورت ہون, روزے رکھن والے مرد ہون, روزے رکھن والیاں عورت ہون, رب کو ڈرن والے مرد ہون, رب کو ڈرن والیاں عورتاں ہون, نمازاں پڑھن والے مرد ہون, نمازاں پڑھن والیاں عورتاں ہون. یا اللہ دے گا کی؟ فرمایا والذاکرین اللہ کثیرا والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا وَأَجْرًا عَظِيمًا. فرمایا میں انہاں واسطے مغفرت تیار کیتی ہے, میں انہاں واسطے بخشش تیار کیتی ہے, میں انہاں واسطے اجر عظیم تیار کیتا ہے. اگر نہیں سمجھ آئی تے رب العالمین دا قرآن میں تیرے گوش گزار کر چکے آواں. آنا یار نماز پڑھن دا فائدہ کی ہوندا ہے؟ نماز پڑھن دا فائدہ ایمان والے بندے نو, نمازی بندے نو کی ہوے گا؟ میرے محبوب علیہ السلام دے غلاموں, آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ 5 وقت دا نمازی ہے رب انہوں 5 انعام عطا فرما چھڑ دے. جیڑا بندہ 5 وقت دا نمازی ہے, اللہ مینوں تینوں 5 وقت دا نمازی بنا دے وے, اللہ 5 وقت دی نماز پڑھن دی توفیق عطا فرما دے وے. جیڑا بندہ 5 وقت دا نمازی ہے رب 5 انعام عطا فرماندا ہے. سونیا محبوبہ کیڑے کیڑے 5 انعام نے؟ آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ 5 وقت دا نمازی ہے رب پہلا انعام دیندے کہ ان دے رزق دی تنگی ختم فرما چھڑ دے.
جیڑا بندہ 5 وقت دا نمازی ہے رب اندے رزق دی تنگی ختم فرما دیندا ہے، رزق دیندا ہے، رب رحمتاں دے برکتاں والا رزق عطا فرما چھڑدا ہے۔ یار تو نماز نہ پڑھے تے تعویذاں نال کم سوا